بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ کیسے دوستو، امید کرتا ہوں میرے تمام بھائی خیریت سے ہوں گے اور خوش ہوں گے۔ دوستو، میں ہوں آپ کا بھائی سید عابد علی شاہ، اور تسا دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل عابد علی ٹی وی حاصل پور۔ تے اج بھائیاں واسطے ماشاءاللہ 7 بکراں دی لاٹ لے کے آیا، سارے ڈبل ہڈی تے ماشاءاللہ وڈے بکرے ان پے۔ تسلی نال تانوں کلا کلا بکرا چیک کراواں گا، ویڈیو تسی لاسٹ تک ویکھنی انشاءاللہ، مزہ آمسی۔ تے ویڈیو شروع کرن تو پہلے میری چھوٹی جی گزارش ہے، جنہاں دوستاں نے میرے چینل عابد علی ٹی وی حاصل پور سبسکرائب نہیں کیتا، برائے مہربانی میرے چینل نو سبسکرائب کر لو، نال گھنٹی دا بٹن دبا دیو تاکہ اس طرح دی ہر نویں ویڈیو تواڈے تک آسانی پہنچ جاوے۔ دوستو، پہلے نمبر تے تانوں اے ماشاءاللہ بکرا چیک کرا رہی ہاں۔ تے دوستو، کیمرے دی نظر نال تساں ویکھ سکدے نے بھائی کتنا ایدا وزن ہے، کیا کچھ ہے ایدے وچ، ٹھیک ہو گیا ماشاءاللہ۔ برون مکھی چینا بکرا پیا جا لڑ پٹی ویکھ سکدے نے، پچھوں بیک مڑویں سنگن تے ماشاءاللہ طوطا فیس ہے، ماشاءاللہ کمال دا جانور ہے پیا، اینوں آکھ دین ڈبل ہڈی۔ اے ماشاءاللہ پہلے نمبر تے آ گیا، اس تو بعد ماشاءاللہ اے ایک وائٹ مکھی چینا، ماشاءاللہ کوالٹیاں چیک کر سکدے نے، ماشاءاللہ لمبائی ایدی چیک کرو، ماشاءاللہ لمے کناں دے وچ ہے، ماشاءاللہ طوطا فیس بکرا پیا، 6 دند اے بکرا پیا۔ دوستو، تے پہلے نمبر والا وی 6 دند آ پیا، کیونکہ جھوٹ بول کے سودا نہیں بیچنا، وڈے بکرے تے اس طرح دے بکرے اکثر چوگے چھگے ہوندے ہیں۔ دوسرے نمبر والا اے پیا، اس تو بعد ماشاءاللہ اے وی برون مکھی چینا، اج ماشاءاللہ سارے وی کوالٹی والے بکرے ن پے تے سیم کلر دے وچ ن پے۔ اے ماشاءاللہ تیسرے نمبر تے آ گیا، تسلیاں نال تساں جانور چیک کر سکدے نے۔ اے دوستو، تا دا 4 دند اے پیا، جڑی گل کرساں او دی گارنٹی ہو سی۔ اے ماشاءاللہ جالر چیک کر سکدے نے، بیک پچھوں چپٹے سنگاں دے وچ پیا، اے دا منہ وچ خراب ہے۔ دوستو، اے 4 دند ہے، تسلی نال تساں بریک لا کے وی چیک کر سکدے نے۔ اے دوستو آ گیا تیسرے نمبر تے ماشاءاللہ، اس تو بعد اے آ گیا ماشاءاللہ لال مکھی چینا، آؤٹ کلاس چیز ہے بھائی، ماشاءاللہ ڈبل ہڈی دا بکرا ہے بھیا۔ اے چوتھے نمبر تے آ گیا ماشاءاللہ، کوالٹیاں چیک کرو ماشاءاللہ، موٹیاں لتاں دے وچ جالر پٹی چیک کر سکدے نے۔ اج بھائیاں واسطے ماشاءاللہ بریڈر بکرے لے کے آیا، تسلیاں نال تساں جانور چیک کر سکدے نے۔ اے ماشاءاللہ چوتھے نمبر تے آ گیا، اس تو بعد تانوں پنجویں نمبر تے چیک کرنا۔ اے ماشاءاللہ اے وی برون مکھی چینا، نمبر دی مسٹیک ہو سکدی، بندہ بھول جاندا ہے، ٹھیک ہو گیا ماشاءاللہ۔ جالر ویکھ سکدے نے ماشاءاللہ، فل ہیوی ویٹ والے بکرے تیار ہو سن۔ اے ماشاءاللہ طوطا فیس بکرا پیا، تسلیاں نال تساں جانور چیک کر سکدے نے، کمال دی چیز ہے ماشاءاللہ۔ تے اس تو بعد پھر ماشاءاللہ برون مکھی چینا، کمال دی چیز ہے ماشاءاللہ، لینتھ ویکھو بکرے دی کیڈی ماشاءاللہ لمبی ایدی لینتھ ہے ماشاءاللہ، طوطا فیس بکرا پیا۔ اے ماشاءاللہ کلر کوالٹی چیک کر سکدے نے، جالر چیک کرو ماشاءاللہ، آؤٹ کلاس چیزاں لے کے ہاں بھائیاں واسطے۔ تے جڑے اج کل بھائی منڈیاں دے وچ آ رہے ہیں، انہاں نوں پتہ چا ہے پیا بھی اے کہ اج کل منڈیاں دے وچ کے ریٹ چل رہے ہیں۔ تے اس تو بعد ماشاءاللہ اے وی ایک برون مکھی چینا، ماشاءاللہ ڈبل ہڈی دا بکرا پیا، لینا دینا باقی نصیب دی گل اے۔ اے ماشاءاللہ موٹیاں لتاں دے وچ، لمبی پونچھ، ماشاءاللہ کمال دی چیز ہے بھائی، سفید اکھاں دے وچ۔ تے تازہ 2 دند دوستو بکرا، تسلیاں نال چیک کر سکدے نے، 2 دند بکرا ہے۔ وزن دی گل کریے تو دوستو، وزن دا 80 کے جی پلس ہے پیا، گارنٹی شدہ ماشاءاللہ۔ جالر پٹی چیک کرو تسا ایدی، ماشاءاللہ کمال دے جانور ہے پیا۔ اے دوستو 7 بکرے تو چیک کرا دیتے ہیں، تے ہن تو چل کے کٹھے بکرے چیک کرے نا، تے ریٹ وی بھائیاں دے نال شیئر کردا۔ اے دوستو 7 بکرے ان پے، تسلیاں نال تانوں پہلے وی چیک کرائے کلے کلے، تے ہن وی تانوں چیک کرا رہی ہاں۔ اے 7 بکرا دی لاٹ ہے ساڈے کول، فار سیل کھلوتی ہے، جس بھائی خریدنی ہوئے دوستو منڈیاں دے وچ انہاں دا ریٹ اج کل 1,20,000 ہوندا ہے، لیکن لاکھ روپیہ ریٹ کردے پئے، تے 95,000 روپے نوں پوری لاٹ دے دسا۔ جڑا بھائی کو کلا کلا جانور لئی سی، کوئی گھٹ پیسے والے وی ہن تے کوئی زیادہ پیسے والے وی ہن، او بھائی دی 95,000 روپے دوستو ریٹ لگ سی جے پوری لاٹ دا۔ تے دوستو نمبر سکرین تے چل رہی ہے، کال نمبر وی ہے، واٹس ایپ نمبر ہی ہے، ساڈے نال رابطہ کر سکدے نے۔ تے دوستو کارگو دی سہولت پورے پاکستان دے وچ ہے۔ اللہ حافظ۔